الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وللصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوقنا للصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. منہ پیچھا رکھنے آواز گھٹ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ. الحمد للہ درود خاتم الانبیاء لہ تحیت والثناء بعد. قادر مطلق جل جلالہ عم نوالہ عظم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا و فریاد و التجا حق تعالی جل مجدہ الکریم سونا بندہ ناچیز دے دل دماغ زبان و نگاہ ذہن و ہر طرح دی غلطی خطا تو محفوظ و مامون فرماوے. صدقہ مدینہ دے تاجدار محبوب خدا و اشرف انبیاء بعثۂ الہی امانی کے ہر دوسرا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ظلف عنبرین دان علین پاک دے تقدس تو صدقہ کلمہ حق بولنے دے توفیق نصیب فرماوے. میں نے سنا کہ تو سن کے سن سارے نو عمل کرنے دے توفیق نصیب فرماوے. پچھلے جمعۃ المبارک شریف دے اندر فقیر نے ایک موضوع دا آغاز کی دسی. اج دے خطبہ جو جمعۃ المبارک دے اندر ہے اسی موضوع میں آگے لے کے چلنا چاہنا اور تکمیل کرنا چاہنا. اللہ رب العالمین میں شرح صدر بیان کرنے دی توفیق نصیب فرمائے. دوستو جنابراں دے سامنے پچھلے جمعے بیان کیتا گیا کہ انسان کیڑی چیز نال واقعاتا انسان بن جاندے ہیں. اس دے واسطے میں بطور تمہید جناب اور عرض کی تسی کہ اس گل اندر تے ساری دنیا دے لوگ آندے چاہے مسلمان نے چاہے کافر نے اتفاق ہے کہ خالی شکل و صورت دا قد کاٹ دینا انسان نہیں. کوئی ہور شے ہے جڑی انسان بنا چھڑ دے. مگر اتھے پھر سوچا وکھریاں ہو جاندیاں نے. کافراں دی ہور سوچ ہے، مومناں دی ہور سوچ ہے، اہل ایمان دی ہور سوچ ہے، انبیاء و اولیاء دی ہور سوچ ہے. کافر انسانیت دا معیار کہ انسان اعلیٰ بندہ ہے سامان نال، مگر جرا مومن اہل ایمان جرا سانو اللہ رسول دی طرفوں نظریہ ملیا قرآن حدیث نے جری سانو سوچ سمجھ فکر نصیب فرمائی وہ کیا ہے؟ انسان سامان نال نہیں، انسان رب رحمان دے نال ہے. اگر اپنے رب نو منا بیٹھا ہے، اگر اپنے رب نو راضی کر بیٹھا ہے، اپنے اخلاق و کردار و عادات و اطوار نو سوار بیٹھا پھر انسان ہے. اگر اپنے اخلاق و کردار و اطوار نو نہیں سوار سکیا، دنیا دی ہر شے ساز و سامان پیسہ مال دولت
بھاویں جتنی اعلیٰ قسم کی جتی ہوئے، گنڈلی ہوئے، لباس ہوئے، کوٹھی ہوئے، جس طرح دا مرضی ساز و سامان اندر کول ہوئے، اللہ رسول دی نگاہ دے اندر بالکل گھٹ گیا ہے، بیکار ہے، بالکل ردی، کسی کم دا نہیں ہے۔ اللہ رسول دی نگاہ دے اندر عزت والا، عظمت والا اس وقت بنے گا جس وقت انہیں اپنے تانوں نہیں سنوارنے، اپنے مان سنوار لے ہے۔ ان دے واسطے میں قرآن مجید کی آیت بھی تلاوت کی تھی۔ اللہ رب العالمین نے فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ رب العالمین نے اس آیت اور اس سورت شریف دے اندر اسے معیار نے بیان فرمایا ہے کہ ساڈی نگاہ دے اندر، دنیا والا دی نگاہ دے اندر اے بندہ بڑا بندہ ہے، اندی رب نے باں پھڑی ہوئی ہے، یوں ہے، فلاں ہے، بڑی قدر والا ہے، بڑی ٹور والا ہے، بڑی شان والا ہے، بڑی عزت والا ہے۔ دنیا ویکھ دی ہے پیسہ، دنیا ویکھ دی ہے قدکار، دنیا ویکھ دی ہے دنیا سلامہ بھی کر دی ہے، گڈی ہے، کوٹی ہے، جتی ہے، لباس ہے۔ دیکھو نا اپنا جویں نیچ سوچا بن گئی ہیں، ذہن نیویں پست ہولے ہو گئے۔ ساڈی نگاہ دے اندر اگر کوئی بندہ آ رہا ہے، ساڈے سامنے بندہ کو بڑی ہوندی ٹور ہے، ٹپا ہے، بڑا جناب والا جتی ہے، کپڑا ہے، دنیا کھے گی بڑا اونچا انسان ہے، مگر اللہ رسول دی نگاہ دے اندر اونچا ہون دا معیار اونچے کپڑے نہیں بلکہ در مصطفیٰ تے جڑا جھکیا ہوئے گا رب رسول دی نگاہ دے اندر اونچا ہوئے گا۔ اللہ رب العالمین نے والعصر قسم کھا کے فرمایا ان الانسان لفی خسر، جمیع انسان سارے دے سارے انسان گھاٹے دے اندر نے، خسارے دے اندر نے، تباہ ہو گئے نے، برباد ہو گئے نے۔ مولا کوئی ترقی بھی پا گیا نے، کوئی خیر فلاح کامیابی بھی پا گیا نے۔ رب نے فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق اللہ رب العالمین نے فرمایا وتواصوا بالصبر۔ رب نے فرمایا جنہاں ایمان لے آندا وعملوا الصالحات، سونے عمل کیتے، سونے عمل کیڑے ہوندے نے؟ اپنی مرضی نال بندہ کام کرے سونا نہیں بندا، سونا اس وقت ہوئے گا جدو حبیب خدا دی اتباع و پیروی کرنے والا ہوئے گا۔ یہ میں پچھلی بار جرا بیان کیتا سی، اون دا مختصر جا موٹا جا خاکہ جناب برندے سامنے رکھ دیتا ہوں، میں اگے موضوع لے کے چلنا۔ دعا کرو اللہ رب العالمین میں نے سمجھانے دے توفیق نصیب فرماوے اور اللہ رب العالمین ساری سوچ فکر دی اصلاح فرماوے۔ دوستو یاد رکھو، میں دے واسطے جناب برن جی بنیادی طور تے دلیل پیش کیتی سی وہی ہے سی کہ دنیا کائنات دے اندر سب نال اعلیٰ مخلوق کون ہے؟ سب نال اعلیٰ مخلوق کون ہے؟ زمین ہے، آسمان ہے، وسعت بڑی وڈے نے، مگر یاد رکھو اچے نہیں، اچے رب نے انسان بنائے۔ اعلیٰ انسان نے کنوں بنایا ہے؟ انسان اشرف انسان نو بنایا ہے۔ جدو کائنات دی ہر شے ادنا ہے، انسان اعلیٰ ہے۔ توجہ، ہر شے ادنا ہے، جتی ادنا ہے، سونا ادنا ہے، ادھر وہ کپڑے ادنا نے، کائنات دی جڑی شے بھی ہے وہ ادنا ہے، انسان اعلیٰ ہے، انسان اعلیٰ ہے۔ رب نے ہر شے نو ادھر ویکھنا، توجہ، ہر شے نو رب نے انسان واسطے بنایا اور انسان نو اپنی ذات واسطے بنایا، انسان نو اپنی ذات واسطے بنایا۔ ہون کافراں دا معیار کیا ہے؟ آخدے نے میاں جنہ ساز و سامان ہوئے گا، دنیا دا پیسہ ہوئے گا، جناب والا رقبہ ساز و سامان ہوئے گا، سیسی شیعہ ہون گیا، انہاں بندہ اچھی عزت والا ہوئے گا، انہی شان والا ہوئے گا، انہیں مقام والا ہوئے گا۔ مگر اسلام نے سانو بڑی سدھی بڑی ستھری سوچ نصیب فرمائی ہے۔ کیڑی سوچ نصیب فرمائی ہے؟ انسان سامان واسطے نہیں بنیا، ہر شے انسان واسطے بنی ہے۔ هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، اساں دنیا دے اندر جڑی شے بھی بنائی ہے اسا انسان دے نفع اور فائدے واسطے بنائیے، انسان نو قادے واسطے بنایا۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، اسا انسان نو بنایا اپنی عبادت واسطے، انسان نو بنایا اپنی اطاعت واسطے۔ ہن سونے یاد رکھ لو، ادھر ویکھنا، توجہ، جدو ہر شے انسان واسطے، سونا بنیا انسان واسطے، کپڑے بنے انسان واسطے۔ تانوں پتہ ہے سونے تو سونا لباس ہوئے وہ انسان نال لگے گا، سونا لگے گا، اگر کھوتے نو پوا دو کدے سونا نہیں لگے گا، مجھ نو پوا دو کدے سونا نہیں لگے گا، اگر بکری نو پوا دو تو کدے سونا نہیں لگے گا۔ کیوں؟ رب نے بنایا انسان واسطے ہے، سونا بنیا انسان واسطے۔ کھوتے دے کن ایڈے ایڈے ہیں، ان دے کناں دے اندر سونا پوا دو تو کدے سونا نہیں لگن لگیا، انسان واسطے بنیا ہے۔ جدو انسان دے کناں وچ آوے گا اس وقت سونا لگے گا۔ جدو لباس انسان واسطے بنیا تو سونے، جدو انسان دے تن تے آئے گا ادو سونا لگے گا۔ تے انسان نو رب نے دنیا واسطے نہیں بنایا، انسان نو تے رب نے اپنی ذات واسطے بنایا ہے۔ ادھر ویکھ، دن رات وہ دنیا دی خدمت وچ مصروف ہوئے، سونا نہیں لگدا، سونا ادو لگدا ہے جس وقت اپنے رب دی بارگاہ دے اندر سر بز سجود ہو جاندا ہے اور نبی دی پکی سچی غلامی اختیار فرما لیندا ہے۔ میری گل جناب انہوں سمجھ آئیے یہ نہیں ہے؟ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔
توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. ہاں توجہ سونےو ایتھے ہن اس گل میں اگے لے کے چلنا وا کہ جدو ہر شے انسان واسطے ہے، انسان رب رحمان واسطے ہے تے سونیا گل ہے انسان دے ہر شے دی قدر انسان نال ہے. انسان دی قدر شیاں نال نہیں، انسان دی قدر سواریاں جتیاں گڑیاں کپڑیاں نال کوٹھیاں نال نہیں. انسان دی قدر ہے رب رحمان دے نال، انسان دی قدر ہے رب رحمان دے نال. اے بن جاوے رب دا، اے بن جاوے رب دا تے پھر قسم خدا دی کر کے آنا این دے نال جیڑی سواری لگے، میں گل کر لگیا جیڑی این دے نال سواری لگ جاوے بھاوے کھوتا گھوڑا ہی کیوں نہ ہوئے. کھوتے گھوڑے دی سواری لوگ دنیا دے اندر گھٹیا سواری سمجھ دے نے، جہاز تے لینڈ کروزراں تے ہیلی کاپٹر تے پتہ نہیں کنج دیاں شیاں نکل پیاں جن لوگ عزت تے عظمت دی نگاہ نال ویکھ دے نے. پر قسم خدا دی کر کے آنا قرآن پڑھ کے ویکھ تینوں قرآن مجید دے اندر جہازاں دی قسماں رب اٹھاندا نظر نہیں آوے گا. محمد مصطفیٰ دے غلاماں دے نال جڑے گھوڑے لگ گئے نے رب انہاں دی بھی قسم اٹھا چھوڑ. اللہ رب العالمین نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود. توجہ نہیں فرمائی نے ذرا اخرى بولو نا سبحان اللہ. رب العالمین جل مجدہ الکریم، توجہ رب العالمین جل مجدہ الکریم انہاں سواریاں دی قسم اٹھاندا ہے، انہاں گھوڑیاں دی قسم اٹھاندا ہے. کنا گھوڑیاں دی میں بات در وضاحت کرنا ہوں. رب العالمین جل مجدہ الکریم ویکھو تے صحیح کنا شیاں دی قسم پہ اٹھاندا ہے. رب فرماوندا ہے جڑے گھوڑے دوڑ دے نے میدان جہاد ول جاندے ہیں گھوڑے دوڑ دے نے انہاں دے قدم سونیا توجہ انہاں دے قدم تھلے جڑے پتھر پے ہوندے نے پتھراں دے نال انہاں دے قدم لگدے نے. گھوڑیاں دے پیراں دے تھلے لوہے دا ٹکڑا رکھیا ہوندا ہے، لوہے دی پتھری رکھی ہوندی ہے. او جدوں سونیا ادھر ویکھ عرشاں والا رب جن نے کائنات نو بنایا ویکھتے صحیح انسانیت دی قدر نو پہچانن والا، انسان نو عظمت دین والا، مقام دین والا ویکھ کے اس طرح دا معیار پہ بناندا ہے. جدوں گھوڑے دوڑدے نے انہاں دے پیراں دی سماں جس وقت پتھراں دے نال ٹکراندیاں نے وچوں چنگیاری نکلدی ہے. رب العالمین اس چنگیاری دی قسم اٹھا چھڑدا ہے. مولا تو عزتاں والا، تو عظمتاں والا، کائنات دا مالک وارث ہے. مولا کی راز ہے، کی گل ہے کہ جڑے گھوڑے بھی انہاں دے پیراں دے نال جڑی لگے جڑا پتھر لگدا ہے وچوں چنگیاری نکلدی ہے. ساڈی نگاہ دے اندر تے ہوندی کوئی قدر و قیمت نہیں، کوئی دھیان والی شے نہیں، وہ کوئی قابل توجہ شے نہیں، وہ کوئی قابل رغبت شے نہیں. تو اودی بھی قسم اٹھانا ہے. رب العالمین دسدا ہے اسا ہر گھوڑے دے پیراں دے وچوں نکلن والی چنگیاری دی قسم نہیں اٹھاندے. او گھوڑے جنہاں دا تعلق میرے نبی دے یاراں دے نال ہویا ہے او ساڈے یار نال لگ گئے. اسا اس نسبت اس مناسبت دی وجہ نال انہاں دے گھوڑیاں دے نال لگن والے گھٹے دی بھی قسم اٹھانے ہیں تاکہ دنیا والیاں نو پتہ لگ جاوے انسان دی قدر رب رحمان دے نال، حبیب خدا دی غلامی دے نال. وہ جنہیں غلامی اختیار کر لئیے میرے نبی دا نوکر بن گیا ہے، حضور دا غلام بن گیا ہے، نبی دا تابعدار بن گیا ہے. وہ جڑا گھوڑا اون دے نال لگ جاوے ساڈی وارگاہ دے اندر تے گھوڑا بھی عزت پا جاتا ہے. توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. اپنی جتیاں نہ وے، اپنے کپڑے نہ وے، نہ تو اپنا دل ویکھ کہ میرا دل رب تو دور ہے یا نیڑے ہے. اینو سوار، اینو سنبھال. اپنی جتیاں دا خیال نہ کر، میری عزت نہیں بنے گی. اگر جتی گھٹیا ہوئے گی میری عزت نہیں بنے گی. اگر لباس میرا ادنا ہوئے گا میری عزت نہیں بنے گی. نہ اے سوچ نہ رکھ، اے سوچ کافراں والوں آئی ہے. تو اپنے دل دا دھیان رکھ، اپنے دل نو پاک رکھ، اپنے دل نو گندے خیالات تو پاک رکھ. اس نو دنیا دے پیار تو خالی رکھ. اینو مولا نال اپنے رب نال جوڑ کے رکھ. پھر قسم خدا دی کر کے آنا پھر تیری جتی ٹوٹی بھی ہوے گی. ہاں دنیا دی نگاہ تیری جتی والے پاسے ہو جانی ہے. تیرے لباس بھاویں پھٹے پرانے ہون گے لوگاں دی نگاہ دے اندر تیرے لباس دی بھی قدر ہو جانی ہے. جڑی مٹی دے نال تو پیر نہ چھوڑے گا رب العالمین اس مٹی دی بھی قدر بنا چھوڑے گا. سونیا تو میں اپنی قدر نو نہیں
پچھانیا تیری میری قدر تے اخلاق دے نال، تیری میری قدر تے ایمان دے نال، تیری میری قدر تے حیا دے نال، تیری میری قدر تے نبی دی غلامی دے نال، تیری میری قدر تے نبی دی سنت ادا کرن دے نال، حضور دا طریقہ اپنان دے نال، اپنے اسلاف دے نال جوڑ کے رہن دے نال۔ اگر اسا ادھروں ٹوٹ جاواں گے دھیان جتی وال ہوئے گا، پھر جتیاں جو گئی رہ جاواں گے، دھیان لباس وال ہوئے گا، کپڑیاں جو گئی رہ جاواں گے۔ اور جنہاں نے جتیاں دے بہتے دھیان کیتے ہون انہاں دے سراں دے اندر بہتیاں جتیاں پیندیاں نے، پر جنہاں نے جتی وال دھیان نہ کیتا ہوئے، جنہاں دا دھیان مولا وال ہوئے، رب العالمین انہاں نوں اتنی عظمت دیندا ہے کہ لوگ انہاں دیاں جتیاں سر تے رکھ کے تے فخر محسوس کرنے والے ہوندے نے۔ توجہ ہے نا سجنہ ذرا ذوق بولو نا سبحان اللہ۔ او سونیو ذرا توجہ نال میری گلاں رسمی گلاں نہیں، ہاں اللہ رب العالمین مینوں وی دل نال کرن دی توفیق نصیب فرماوے اور تھانوں وی ذرا دل دے نال رغبت رجحان دے نال سمجھنے دی توفیق نصیب فرماوے، پھر سانو ساریاں نو عمل کرنے دی توفیق نصیب فرماوے۔ سونیو اپنے نبی دی زندگیاں پڑھ کے ویکھ، اصحاب پیغمبر دیاں زندگیاں پڑھ کے ویکھ، اولیاء کرام دیاں زندگیاں پڑھ کے ویکھ، رب دے ولیاں دیاں زندگیاں پڑھ کے ویکھ۔ میرے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے دربار دے اندر کیڑی کمی سی، آپ دے دربار دے اندر کیڑی کمی سی، کیڑا خزانہ ہے جڑا رب العالمین نے اپنے حبیب نو نہیں عطا فرمایا، کیڑی شان ہے جڑی رب العالمین نے آدھے یار نو نصیب نہیں فرمائی، کیڑا کمال ہے کیڑا جڑا رب العالمین نے آدھے یار نو نصیب نہیں فرمایا۔ سونیو ذرا توجہ نال میری گل نو سنیا جے، اج دنیا آکھدی ہے انہاں کول اسباب نہیں سن، انہاں دی زندگیاں تاں سادہ سن، انہاں کول جہاز اے گڑیاں اے فلانی شے، ساڈے کول تے سائنسی اسباب نے، انہاں کول سائنسی اسباب نہیں سن۔ میں کہا جھلیا ادھر ویکھ ساری کائنات دا وسیلہ تے مدینے دا تاجدار ہے، کائنات دے اندر رب العالمین نے جو بنایا ہے آدھے یار دے وسیلے نال بنایا ہے۔ وہ جڑا وسیلہ کائنات ہوئے وہ خود وسیلے تو کیویں خالی ہو سکتا ہے، وہ خود وسیلے تو جڑا وسیلہ کائنات ہوئے ہر شے دا وسیلہ ہوئے وہ وسیلے تو خود خالی کیویں ہو سکتا ہے، ہر شے دے وجود واسطے سبب مدینے دے تاجدار دی ذات ہوئے وہ اسباب تو خالی کیویں ہو سکتا ہے۔ عظمت میرے مدینے دے تاجدار دی یہ نہیں سی، ایک دو گلاں سناواں تے اگے چلنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنا ادھر ویکھ میرے مدینے دے تاجدار ایویں میں ہوائی گل نہیں کرن لگیا وا، بخاری شریف دی روایت کتاب العلم دی پڑھن لگیا وا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے حوالے دے نال میرے نبی دی حدیثاں دا حافظ ہے، حدیثاں دا حافظ ہے۔ آپ سرکار مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر حاضر ہوئے، کلمہ پڑھیا، مسلمان ہوئے، حدیثاں یاد کردے سن۔ صحابہ کرام حدیثاں سنیاں کم کار نو ٹر جانا، انہاں نبی دے دربار دے اندر بیٹھا رہنا، حدیثاں سنیاں تکرار کرنا، انہوں دہرانا، دور کرنا۔ ایک بار نبی علیہ السلام دی بارگاہ دے اندر ہو کے عرض کر دے، نہ انہاں نے شادی کی تھی، نہ انہاں دی نہ اولاد تے نہ ہی شادی کی تھی۔ آپ سرکار دی بارگاہ دے اندر ہو کے عرض کر دے، لجپالا کی کراں تہاڈیاں گلاں سننا وا، حدیثاں سننا وا، بڑا تکرار کرنا وا، بڑا دور کرنا وا، پر کی کراں گلاں دماغ وچ نہیں رہندیاں، بھول جاندیاں نے، میرے دماغ دے اندر محفوظ نہیں رہندیاں، مہربانی فرماؤ۔ حضور نے نہیں فرمایا میں ہن کی کراں، میں ہن کی کراں، فلانی پھکی کھا لے، فلانی گولی کھا لے، فلانی دوائی کھا لے، پر نا یہ تے او گل کرے جڑا مجبور ہے، جنہوں رب العالمین نے اپنے خزانیاں دا مالک بنایا ہے، کل کائنات دے اندر متصرف باذن اللہ بنایا ہے۔ آپ نے فرمایا ذرا اپنی چادر بچھا، ادھر ویکھ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار اپنے اوتے جڑی چادر کیتی ہوئی سی لا کے رکھ دیتی، میرے نبی نے ہوا دے اندر جہاد کیتا، بک بھریا، نظر کچھ نہیں دیا ہوندا، اج بک بھریا، اج بک بھریا۔ آپ نے فرمایا ابسط رداک، اپنی چادر نو ذرا وچھا، انہاں نے چادر نو وچھایا، میرے نبی نے بک بھریا وچ پایا، پھر بک بھریا، پھر وچ پایا۔ آپ نے فرمایا نو ولیٹ لیا، فرمایا ثم الى ثمه الى صدرک، فرمایا اینو ذرا اپنے سینے نال لا۔ جدوں حضرت ابو ہریرہ نے سینے نال لایا، حضرت ابو ہریرہ قسم کھا کے فرماندے نے اس تو بعد جڑی گل بھی میں سنی ہے،
میرے دماغ چ لوہے دی لکیر وانگو محفوظ ہو گئی ہے کہ مٹی نہیں تے نکلی نہیں ہاں سجنا ادھر ویکھ ذرا میری گل نو توجہ نال سنیا جے سونیا ادھر ویکھ جنہاں نو رب العالمین نے اے شاناں اے عظمتاں اے کمال دتے ہون ہن سوال اے پیدا ہوندا ہے کہ حضور نے ہوا وچ بک بھریا کیا حضرت ابو ہریرہ دے دماغ وچ ہوا بھری سی ادھر ویکھ آپ نے بک کندے چ بھریا بک تے ہوا وچ بھریا نا کوئی شے تے نظر نہیں سی آ رہی آپ نے بک تے ہوا دے اندر بھریا بظاہر تے جو ہوندا ہے بظاہر تے لگتا ہے آپ نے بک دے اندر ہوا پھڑی پھر حضرت ابو ہریرہ دے دماغ ہوا گئی سی تو پتہ ہے دماغ دے اندر ہوا بھری جاوے تو پہلا ہی حافظہ چٹ ہو جانا ہے رولا کی راز کی ہے وہ سجنا راز سی سونیا ساڈے علماء فرماندے نے میرے مدینے دے تاجدار نو رب نے شان دتی سی حضور جتھے بھی جاندے نے جتھے بھی بیندے نے رب العالمین کائنات دے خزانے آپ دے سجے کھبے ڈھیر لا چھڑدا ہے کہ دنیا نو نظر تے نہیں ہوندے پر فرشتے نال خزانے لے کے پھردے ہوندے نے سونیا جدوں لوڑ پے جتھے دینا ہوے جنہ چاہ دے آپ سرکار دے کول حافظے دا خزانہ پیا ہویا سی آپ نے وچ دو بک بھرے نے حضرت ابو ہریرہ نو دے چھوڑے نے وہ سجنا تا کر کے ساڈا حضرت فرماندا ہے نعمت بانٹتا جس سمت وہ ذیشان گیا نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلم دان گیا توجہ نہیں فرمائی نے ذرا ذوقنال بولو نا سبحان اللہ سجنا انیاں طاقتاں رب العالمین جنہاں نصیب فرمائیاں انیاں عظمتاں انہیں کمالات نصیب فرمائے ہر طرح دے خزانے رب العالمین نے آدھے یار دے سامنے ڈھیر لا چھڑے نے جنہیں سانو تے نظر نہیں ہوندے میرا نبی بک بھر کے دیتی جا رہا ہے بک بھر کے دیتی جا رہا ہے یہ تے بک دو بک بھر کے دیتے نے حضرت ابو ہریرہ دا حافظہ اتنا تیز ہو گیا کوئی گل بھلی نہیں ایک اور حدیث سنا لوا پھر اگے چلنا وا اپنے موضوع دے نال گل نو جوڑنا وا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اے جڑی میں سنان لگیا پہلی حدیث جڑی سنائی ہے او بخاری دی ہے اے جڑی سنائی ہے مسلم دی ہے او بخاری دی اے مسلم شریف دی میرے مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ والہ وسلم آپ سرکار دا بڑا مخلص غلام بڑا سچا پکا غلام حضرت ربیعہ ابن کعب اسلمی رحمہ رضی اللہ تعالی عنہ حضور دا غلام ہے رات آپ دی خدمت کردا ہے حضور دے دروازے دتے انج سوندے نے کہ اپنا سر نبی علیہ الصلوۃ والسلام دی دہلیز تے رکھ دیندے نے اساں تے سرانہ پولے تو پولا لینے ہاں اگر اون دی روح ذرا بہ جاوے اساں آکھنے نہیں ذرا ہور سرانہ ہوے سر نو تکلیف نہ ہوے مگر آپ سر کتھے رکھ دے نے آپ سر رکھ دے نے نبی علیہ الصلوۃ والسلام دی لکڑی والی دہلیز دے اوتے تاکہ چین نال نیندر نہ آوے یار مدینے دا تاجدار جدو بیدار ہوئے خدمت دی اندر تاخیر نہ ہو جاوے ایک رات میرا مدینے دا تاجدار بیدار ہویا حضرت کعب حضرت ربیعہ ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے لوٹا لے کے حاضر ہوئے لوٹیاں والے بڑا بڑا کچھ پا جاندے نے اور لوٹے سدھے کرنے والے بڑا بڑا کچھ پا جاندے نے لوٹا لے کے حاضر ہوئے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا درے رحمت جوش دے اندر آیا فرمایا سل اور ربیعہ منگ جڑی شے منگنی ہوئی ہاں میرے نبی نے نہیں فرمایا دنیا دی شے منگی تھی آخرت دی منگی تے دنیا دی نہ منگی نا میرے نبی نے فرمایا سل جو جی وچ آندا ہی میرے کول منگ لے کیوں ادھر ویکھ قسم مالک کونین ہے وہ پاس کچھ رکھتے نہیں مالک کونین ہے وہ پاس کچھ رکھتے نہیں مالک کونین ہے وہ پاس کچھ رکھتے نہیں تو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سونیو حضرت
حضرت ربیہ نے عرض کی تھی جدو ویکھیا اج دریائے رحمت جوش دے اندر آیا صحابی سی اگو کے دنیا دار نہیں سی سوچ کتنی اونچی سی دماغ کتنا بلند سی عرض کی تھی اج جے دین تے آئے جے مرافقت اسالو کا مرافقت کا فی الجنہ سونیا میں تیرے کولو منگنا وا سن تو جو میں تہاڈے کولو منگنا اسالو کا حضور نے فرمایا سل میرے کول مانگ تو مانگ ہاں اسالو کا آدھے سونیا میں تہاڈے کول سوال کرنا وا سل میرے نبی نے کیا فرمایا سل توجہ حضور نے کیا فرمایا سل ایندا معنی کیا ہے فتح الملہم دے اندر شبیر احمد عثمانی دیوبندی نے لکھیا انہیں آکھیا سال دا معنی ہوندا ہے اطلب منی حاجتن کوئی لوڑ ہی تے میں محمد کولوں مانگ لے میں تیری لوڑاں تے حاجتاں پوریاں کر دیواں ہائے ہائے ادھر ویکھ حاجتن اطلب منی حاجتن میں حاجت رواں اطلب منی مانگ تو منی میرے کولوں حاجتن اپنی حاجت نو کیوں نبی حاجت روائے توجہ نہیں فرمائی ہاں توجہ ہن ہویا کیا حضور نے کیا فرمایا اطلب مانگ آپ نے فرمایا سل یعنی اطلب منی حاجتن جیڑی شے منگنی مانگ لے جیڑی شے منگنی ہے مانگ لے انہیں حضور نے نہیں فرمایا دنیا دی منگی تے آخرت دی نہ منگی آخرت دی منگی تے دنیا دی نہ منگی اگر آپ دے دل چ ڈر ہوندا خوف ہوندا کہ ہو سکدا ہے کوئی انج دی شے مانگ لے جڑی گل میں محمد پوری نہ کر سکاں کہ حضور کدے بھی انج نہ فرماندے جڑی لوڑ ہی منگ تا رب العالمین دے حبیب نے دنیا والے نوں دسیا او میرے غلاماں کوئی شے بھی لوڑ پوے لینی ہوے رب دے دشمن کسے کافر دے بوئے تے نہ جایا جے میں محمد دے دربار چا جایا توجہ ہے میں جنہی گل عقیدے دی ایک بار سمجھانا چاہنا سمجھو توجہ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ حضور نے کیا فرمایا حضور نے فرمایا اطلب منی سل اندہ معنی کیا بندا ہے اطلب منی حاجتن آدھی لوڑ میرے کول مانگ لے کیا اے دسو کیا حضور دا اے مطلب ہوئے گا بھی رب نو چھاڑے رب کول کی منگنا چھاڑے پر تو میرے کولا میں تینوں دینا وا کوئی مسلمان ہے جدی گل نہیں کر سکتا کہ حضور جو فرما رہے ہیں میرے کل مانگ رب نو چھڈ میرے کل مانگ رب نو چھڈ حضور دا اے مطلب ہوئے گا نا میرا نبی دسنا چاہتا ہے جو میں دینا ہے آدھے کولو تے نہیں دینا رب نے اپنے کول خزانے دا منو مالک بنا چھڑیا ہے مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں توجہ ہے اگو صحابی پاکو کی کہندے نے اسالو کا میں تہاڈے کولوں منگنا وا انہاں اے نہیں سمجھا اوہو یہ تے ساریاں توحید دیاں دھجیاں پیاں اڑ دیاں نے اے نبی کیڑے راہ تے ٹوری جا رہا ہے انہیں تے رب ول لے کے جانا سی یہ تے آدھے دربار ول لے جاندا نا میں تے حضور کو نہیں منگنا میں تے سیدھا رب کول منگنا ہے پر نا صحابی بھی خطرہ محسوس نہیں کردا او صحابی خطرہ نبی کول منگ دیاں جنت منگ دیاں اپنی حاجتاں منگ دیاں او صحابی بھی محسوس نہیں کردا کہ میری توحید وچ فرق آ جائے گا پتہ لگیا او جڑا نبی دے دربار تے جان لو توحید دے خلاف سمجھے او دے کول شیطان والی توحید ہے صحابہ والی توحید او دے کول ہوئے گی او جڑا سمجھے نبیاں دے دربار تے جانا ولیاں دے دربار تے جانا اے رب تو ہٹنا نہیں بلکہ رب دے دربار دے اندر ہی جانا ہے میرے گل سمجھ رہا کو کوئی توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اس صحابی نو رولا نہیں بن رہا صحابی یہ نہیں سوچ رہا بلا یہ کی ہو رہا ہے حضور سوچو سے کیا کر رہے جی حضور کیا کی جا رہا ہے جی کہ تو ساتھ رب وال بھیجنا سی تو ساتھ جی میرے کول منگو توبہ میں تو رب کول منگا میں تو کول منگا تو میری توحید خراب ہو جاسی پتہ لگ گیا جی توحید ہوندی شیطانی جڑا کے نبی کول منگو تو توحید خراب ہو جاتی سمجھ آئی ہے یہ نہیں ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا ادھر ویکھنا انہاں عرض کی عرض بالا اسالو کا سونیا میں تہاڈے کول منگنا وا مرافقتک فی الجنہ سونیا مینوں جنت دے اندر اپنی رفاقت دے چھوڑو
مینوں جنت دے اندر اپنی رفاقت جویں دنیا دے اندر تہاڈی نوکری کرنا وا جویں دنیا دے اندر تہاڈی خدمت کرنا وا جنت دے اندر بھی تہاڈی اسی طرح اور جنت دے اندر بھی تہاڈی خدمت کراں او سجنا ادھر میرے نبی نے فرمایا او غیر ذالک اور بھی کچھ ہے منگنی منگ لے ہائے ہائے اور بھی کوئی شے منگنی ہے منگ لے یہ تھے میرے نبی دے خزانے نے اے میرے رب العالمین جل مجدہ الکریم نے آدھے یار نو خزانے نصیب فرمائے نے اے تے کہ تھوڑی جی گل کر لواں تے اگے چلنا وا اے حدیث جڑی میں ہن پڑھی ہے مسلم شریف دے حوالے دے نال این دی شرح کر دیاں این دی وضاحت کر دیاں ملا علی قاری رحم الباری 9ویں صدی دا مجدد ہویا شیخ عبدالحق محدث دہلوی رضی اللہ تعالی عنہ انہاں بھی یہی لکھیا جڑا میں بیان کر لگیا وا کی لکھیا یؤخذ من هذا الاطلاق ان اللہ تعالی مکنہ من اعطاء کل ما اراد من خزائنہ فرماندے نے جڑا حضور نے فرمایا منگ جڑی شے منگنی ہے ایتھوں پتہ لگدا ہے رب العالمین نے آدھے یار نو کل خزانے دا مالک بنا چھوڑیا ہے توجہ نہیں فرمائی نے ذرا ذوقن بولو نا سبحان اللہ آئے در ویکھنا ملا علی قاری یہ گل کر کے فرماندے نے ومن ثم عد ذلك ائمتنا من خصائصه صلی اللہ تعالی علیہ والہ وسلم انه یؤتی ما شاء من شاء فرمایا سادے علماء نے فرمایا ہے سادے اماماں نے فرمایا کون پہ آخدا ہے ملا علی قاری فرماتا ہے سادے اماماں نے فرمایا ملا علی قاری خود امام ہے اگو آخدا ہے سادے اماماں نے فرمایا یہ تو پتہ لگدا ہے اس حدیث تو پتہ لگدا ہے رب العالمین نے آدھے یار نو آدھی کائنات دے خزانے دے چھوڑے نے رب دا حبیب جنوں چاہے جو چاہے عطا فرما چھوڑے توجہ نہیں فرمائی نے ذرا ذوقن بولو نا سبحان اللہ تا سادہ اعلی حضرت بولیا میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے دربے بہا دیے ہیں دریا بہا دیے ہیں دربے بہا دیے تو جو ہے سجنہ درد اخرن بولو نا سبحان اللہ جنہاں رب العالمین جل مجدہ الکریم نے ایڑیاں طاقتاں دتیاں اینیاں عظمتاں دتیاں اینیاں شاناں دتیاں اینے کمال دتیاں جنہاں رب العالمین نے کل کائنات دی شاہی نصیب فرمائی ہوے میرا مدینے دا تاجدار سادی زندگی پہ گزار دے نے ادھر وے قسم خدا دی کر کے آنا وا اگر میرا مدینے دا تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ادھر وے توجہ حضرت سلیمان پیغمبر علیہ الصلوۃ والتسلیم انہاں دے کول ہوا وچ اڈن والا ہوا دے اندر اڈن والا تخت ہے ہوا رب العالمین نے انہاں دی تابع بنا چھوڑی ہے پر مدینے دا تاجدار آپ دی سواری گدے تے گھوڑے والی ہے گدا گھوڑا خچر میرا نبی انہاں سواریاں تے سوار ہو جائے رب العالمین نے ایک بارہ تیز سواری نصیب فرمائی جنوں آخدے نے براق ایڈی تیز سواری سی جتھے نگاہ پوے اوتھے پہلا قدم جا پیندا ہے جتھے نگاہ پوے اوتھے پہلا قدم جا پیندا ہے ایک بارہ دتی ہے دوبارہ نہیں دتی اور میرے مدینے دے تاجدار نے منگی بھی نہیں کہاں میرے نبی نے دسیا ہے او میرے غلاموں میں محمد دی عزت براقہ نال نہیں براقہ دی عزت میں محمد دے نال ہے تو سامی او جی عزت بنانی ہوئے انہاں براقہ سواریاں نال نہ بناویا جے میں محمد دی غلامی نال بناویا جے پھر بھاویں گدھا بھی تواڈے نال لگ جائے گا او عزت پا جائے گا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ
ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ او سجنا ادھر وے اے روایت میں تانوں پہلا بھی سنائی سی، اج موقع تے آ گئی ہے دوبارہ پھر سنا چھڑنا، ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ بخاری شریف دی روایت ہے، میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار اپنے گھر دے اندر آرام فرما رہے نے، قمیض شریف اتری ہوئی ہے، ہائے ہائے قمیض شریف اتری ہوئی ہے، تھلے آپ دے کھجوراں دے پھڑے دی چٹائی ہے، چٹائی ہوتی ہے آرام فرمانے، کوئی بسترا نہیں کوئی سرانہ نہیں، کائنات دا شہنشاہ رب العالمین نے پوری کائنات جدے دستے قدرت دے اندر دے چھوڑی ہے، جنہوں اختیار کو پوری کائنات دا دیتا ہے، آپ سرکار چٹائی دوتی آرام فرما رہے نے، چٹائی دوتی آرام فرما رہے، قمیض اتری ہوئی ہے، قمیض شریف اتری ہوئی ہے، دیکھیا ہے اور چٹائی دے نشان میرے مدینے دے تاجدار دے جسم تے پہ گئے، حضور دے جسم تے چٹائی دے نشانات پہ ہوئے نے، حضرت فاروق اعظم نے دیکھیا ہے رو پہ، حضور دی اکھ کھلی ہے، فرمایا عمر رونا کیوں ہے؟ عرض کی تلج پالا رونا اس واسطے پیاواں، قیصر بادشاہ کسرا بادشاہ وہ دنیا دے بادشاہ نے، رب دی نگاہ دے اندر انہاں دی کوئی قدر نہیں ہے، انہاں دی کوئی شان نہیں ہے، انہاں دا کوئی وقار نہیں ہے، انہاں دی کوئی عزت نہیں ہے، او تے جناب والا مخمل دے لباس ہے، مخمل دے بستریاں وچ سوندے نے، ریشم دا لباس پاندے نے، تو رب دا حبیب ہے، خلاصہ کائنات ہے، رب العالمین نے کائنات تیرے واسطے بنائی ہے، تو زمین تے آرام فرما رہے جے، وجہ کیا ہے؟ حضور پاک سرکار فرمائے عمر رو نہیں خوش ہو، انہاں دنیا پسند کیتی ہے، میں محمد آخرت پسند کر لئی ہے، اے تیرے میرے نبی دی زندگی ہے، توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ میرے نبی نے دسیا ہے لباساں نال ون پونے بستریاں نال انسان نہیں، ون پونے بستریاں نال انسان نہیں، بستریاں نو چھوڑ کے اپنے رب نو منان واسطے جدو مسلے تے بندہ آوے پھر بندہ آلہ انسان بندا ہے، سجنا تا کر کے فقیر گل کر لائے وہ جتیاں دے نال انسان نہیں کہ بندہ جتی چنگی پاوے گا چنگا بن جاوے گا، تا کر کے آج کل ون سونیاں جتیاں خریدنے ہیں، اے سونی جتی ہے جدو پیران دے در پاواں گا بڑی سونے لگے گی، اے فلانی جتی ہے بڑا ٹاورا نہ لگنا وا، بڑی عزت نہ لگنا وا، اگر میرے پیران دے در ٹوٹی جتی آئے گی میری قدر نہیں بنے گی، میری عزت نہیں بنے گی، وہ جھلیا ادھر وے وہ جتیاں نال اپنی قدر سمجھی گئی کنا بے قدر بن گیا ہے، جتی پیرا میں چان والی ہونے نال اپنی قدر بنائی بیٹھا ہے، تیری میری قدر تے مولا دے نال ہے، تیری میری قدر تے مدینے دے تاجدار دی غلامی دے نال ہے، تیری میری قدر تے نبی دے قدماں دے اتے چلن دے نال ہے، جدھر میرا نبی ٹریا ہے ادھر ٹرن دے نال ہے، جتیاں نال نہیں، وہ تیریاں میریاں جتیاں جدوں ٹوٹ جاندیاں نے، وہ قسم خدا دی روڑیاں تے رول جاندیاں نے، انہاں نو کوئی عزت دی نگاہ نال ویکھن والا نہیں ہوندا، اج بڑی جتی ہے اج بڑی دل نو لگدی ہے، جدوں مہینہ گزر گیا 6 مہینے گزر گئے اس جتی دی کوئی قدر نہیں رہ جاندی، اخیر ٹٹدی ہے تے روڑی دی آ جاندی ہے، اخیر ٹٹدی ہے تے گٹرے چ آ جاندی ہے، اخیر ٹٹدی ہے تے نالی وچ آ جاندی ہے، پر صدکے جاواں میرے بابے فرید دی جتی ہے، خواجہ فرید دی جتی ہے، میرے علی دی جتی ہے، داتا حجویری دی جتی ہے، لوگ انہوں شوق کے ساتھ اندر بند کر کے رکھ دینے، سلامہ کر دینے، ہاتھ بن کے کھلون دینے، وجہ کیا ہے؟ تیری میری جتی مہنگی ہے، بادشاہاں دی جتی بڑی مہنگی ہے، پر انہاں دی قدر نہیں، اس بابے فرید دی جتی دی قدر کیا بن گئی ہے؟ وہ سونیاں پھر سمجھ لے جتیاں نال قدر نہیں، اگر جتی نال قدر ہوندی پھر بادشاہ دی جتی شوق کے سامنے چوندی اور روڑیاں دے گئی، فرید دی ٹکے دا مول نہیں رکھ دی، شوق کے سے چاہیے، پتہ لگتا ہے فرید مولا دا بنیا ہے، وہ جڑی جتی ہوں دے نال لگ گئی ہے، رب نے اس جتی نو شان دے چھوڑی ہے۔ توجہ ہے
سجنا درد اخلل مولانا سبحان اللہ و سجنا ادھر وے حضرت سلیمان پیغمبر علیہ الصلوۃ والتسلیم رب العالمین جل مجدہ الکریم دا قرآن بیان کردا ہے آپ سرکار دا ایڈا عالی شان محل سی سمجھو ایڈا عالی شان محل سی ایڈا عالی شان محل سی کہ ملکہ بلقیس جدو آئی ملکہ بلقیس جدو آئی ہے ایڈا عالی شان محل کہ جدو فرش تے آئی ہے نا فرش تے ایڈا صاف فرش ہے کہ جدو فرش تے آئی ہے انج لگدا ہے کہ جویں تھلے پانی ہے ایڈا صاف شفاف فرش انج لگدا ہے جویں تھلے پانی انہیں جلدی نال اپنے کپڑے نو چکیا میرے کپڑے کدے گلے نہ ہو جان انہیں جلدی نال اپنی پنیاں تو اپنے کپڑے نو چکیا حالے تک کافرہ سی نا کافرہ سی کلمہ جو نہیں پڑھیا ہویا حالے کافرہ سی تا کر کے اپنے کپڑے بچان دیئے تے عزت بھائی بخان دیئے پتہ لگیا کپڑیاں دی عزت ہوئے کپڑے بخا کے اپنی عزت بنائے وہ کافرہ دے راہ تے ٹورن آلی ہے وہ جی عزت مسلمان دی تھی بہن دی بندی ہے کپڑے بخان نال نہیں گھر دی چار دیواری دے اندر سیدہ زہرا پاک میرا وانگو چھپ جان دے نال کافرہ سے نا کافرہ جلدی نال کپڑے سنبھالے ہاں پاوے عزت نظر آ جاوے پر میرے کپڑیاں دوتے چھٹا نہ آئے یہ سوچ مسلمانہ دی نہیں کافرہ دی سوچ ہے کہ اپنے کپڑے سنبھالو عزت برباد کرو اور اپنی جتی دی خاطر عزت ایمان برباد کرو یہ مسلمانہ دیا سوچا نہیں مسلمانہ دیا سوچیاں ہوئی ہوں دیا نے جتی کجا اور کپڑے کجا اگر جان بھی ٹر جاوے اسی نہیں اپنی عزت ایمان دا سودا لے کر سکتے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سونیوں ایڈا عالی شان محل پر میرا مدینے دا تاجدار سناوا حدیث پاک ذرا توجہ نال بولو نا سبحان اللہ اپنے نبی دی زندگیاں وے اپنے اسلاف دی زندگیاں وے تینوں میں نو تے اپنے اسلاف دے نال بالکل کوئی مناسبت نہیں رہے گی انہاں دی زندگیاں نال تیری میری زندگی دا کوئی جوڑ نہیں رہ گیا مدینے دا تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ ایک بارہ گھر دے اندر تشریف لے آئے چار آپ دی نگاہ پئی چار پئی دوتے چار پئی دے نگاہ پئی ہے ویکھے گدہ وچھیا ہویا ہے حضور نے فرمایا عائشہ صدیقہ سلام اللہ تعالی علیہا ساڑی ماں پاک نے فرمایا او عائشہ آج میری چار پائی تے گدہ کڑے پاسوں آ گیا ہے میں گدہ کڑے پاسوں آ گیا ہے عرض کی تھی یا رسول اللہ اے گوانڈن بی بی انصارن بی بی دے گئی ہے کہ مدینے دے تاجدار آرام فرماؤں دے میں آپ دے جسم نو ہو سکتا ہے تکلیف ہوں دی ہوئے تے میں چلو گدہ دے جانی حضور اپنی چار پائی تے وشال بن گئے وہ جدو میرے نبی نے سنیا رو پہ فرمایا چک اس گدے نو تے واپس دے کی سمجھ دینے میں محمد مجبورا لو شئت لاجر اللہ معی جبال الزہب والفدہ فرمایا اگر میں چاہنا رب العالمین مدینے دے آس پاس دے پہاڑ میرے نال سونے دے بنا کے دور چھڑ لو میرے نبی نے دسیا ہے میں محمد دی عزت گدیاں نال نہیں میں محمد دی قدر گدیاں نال نہیں محمد دی قدر گدیاں نال نہیں او میرے امتیو لباس نال گدیاں نال قدر نہ بناوے آجے میرا نبی جاندا سی میرے کئی غلام آن گے گدے چھوڑ کے تے زمین تے ڈیرا لان گے خواجہ فرید وانگو اور روحی تے جا کے ڈیرا لان گے اور مٹی نال آدھے وجود نو جوڑن گے او میرے امتیو او گدیاں نال شانہ نہیں او نا دیا شانہ ویکھیا جے او جنہ مولا نال دل
دا تعلق جوڑیا اوے بھاویں مٹی تے ستے وہ دنیا دے نواب پلنگاں تے ساؤن والے بستریاں تے ساؤن والے میرے خواجہ غلام فرید پیرا دے نال لگن والی مٹی انہوں اٹھا کے چمدے نے متھے تے رکھ دے نے دنیا نو پتہ لگے اوے بندے دی قدر اوے بستریاں نال نہیں خواجہ فرید رب دا بنیا ہے وہ جڑی مٹی پیرا نال لگ گئی ہے رب نے اس مٹی کو اشار دے چھوڑی میں جڑی آیت پڑھی سی اس آیت دا ترجمہ کرا تے کل مقامت رضا خن بولو سبحان اللہ رب فرماندا واسبر نفسک مع الذین يدعون ربهم بالغداۃ اے جڑی آیت شریف پڑھی ہے نا 15ویں سپارے دی یہ بلا کس وقت نازل ہوئی ہے اوندا سبب نزول سنو پھر اگے آیت شریف تے ترجمہ سنو تے گل مکانے آ پتہ لگے رب دی بارگاہ دے اندر انسان بنان والا انسانیت نو کس قدر دی نگاہ نال انسانیت دا معیار رب نے کیا دیتا ہے میرا مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر قریشیاں دے وڈے وڈے سردار بڑے وڈیرے جگیردار آپ دے دربار دے اندر حاضر ہوئے او وڈیاں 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 جتیاں وڈیاں وڈیاں جتیاں سیر وچ پوان والے آدھے سیرم وڈیاں وڈیاں جتیاں وڈے وڈے لباس تے وڈیاں وڈیاں کوٹھیاں والے حضور دے دربار وچ آئے آدھے محمد اج ساڈے نال ایک گل مکا لے اسا تیرا کلمہ پڑھ لینے ہاں اسا تیرا کلمہ پڑھ لینے ہاں جا ٹھیک ہے پھر سانو تیری گل منظور تے قبول ساڈی توبہ ایک گل مان دو ہی گلاں پیش کرنے ایک گل مان گل یہ ہے اساں تیرے دربار وچ آنے ہاں تنہوں پتہ ہے اساں بڑے بڑے علاقے دے بڑے وڈے لوگ ہاں بڑے سردار لوگ ہاں بڑے وڈیرے ہاں تیرے دربار دے اندر ادھر ابو رہرا بیٹھا ہوں ادھر بلال بیٹھا ہوں انہاں دے کپڑے تے ساڈے کپڑے انہاں دا لباس تے ساڈا لباس اسی ون پونیاں خشمواں لا کے آنے ہیں انہاں دے وسینے دے وچ الواڑا پئیاں اٹھدیاں ہوندی کوئی جوڑ نہیں انہاں دی چھٹی کرا پجا دے انہاں نو اپنے دربار وچ اٹھا دے جا اساں وی تیرے ساڈا کل مال تیرا اگر اے انہاں نو نہیں ہٹا سکنا ہے نا اگر انہاں نو پرا نہیں کر سکنا ہے پھر کم از کم اینا چا کر کہ جدو اساں آئیے نا پھر اے تیرے دربار وچ نہ ہو انہاں نو پرے کر دے اٹھا دیتا کر کہ ہن وڈیرے لوگ جگیردار لے لاٹ لوگ نواب لوگ آئے انہوں نے اٹھا کے پرے کر دے بس جدو اساں جائیے موڑے انہوں اپنے دربار وچ بلا لیا کر جنی دیر تک اساں تیرے دربار وچ بیٹھے ہوئیے یہ تیرے دربار دے اندر نہ ہو انہوں نے پرے رکھیا کر کہاں ساڈا انہاں نال جوڑ نہیں رلدا اساں کتھے اے کتھے وہ ایک گل پہ کر دے نے جنہاں نے انسان دی قدر لباس تے جتری نال تے مال تے دولت نال سمجھیے سونیا جدو ایک گل ہوئی میرا مدینے دا تاجدار خاموش ہویا رب نے فرمایا او جبریل جلدی کر اوے جانور تے ڈنگر آ کے ساڈے یار دے دربار دے اندر تقاضے کنجدے کر دے نے اے بلال ورگے اے ابو ہریرہ ورگے اے صہیب رومی ورگے اے سلیمان فارسی ورگے انہاں دا لباس انہاں دے پیراں دے اندر جتری نہیں انہاں نے حقارت دی نگاہ نال ویکھیا ہے جلدی کر ساڈے یار دے دربار دے اندر قرآن لے کے جا او حبیبا انہاں والا آنکھ اٹھا کے نہ ویکھی کلمہ پڑھن تے ٹھیک ہے وگرنہ کھان اس میں اپنے خصماں دا سر پرے دفع ہون سانو مال والیاں دی لوڑ نہیں سانو سونیا تیرے پیار والیاں دی لوڑ ہے آئے ہے اینو آدھے نے قدر پشانا نالا رب بولے ہے اینو آخدے نے عزت پشانا نالا رب بولے ہے اس نو آخدے نے او قدردان
سبحان اے شکر گزار ذات قدردان ذات بولیے کہ انہاں ٹور تے اپنی عزت تے اپنی عظمت تے اپنا پیسہ تے روپیہ ویکھیا ہے تے بلال ورگیاں دی قدر نہیں کی تھی انہاں نے صہیب رومی ورگیاں دی قدر نہیں کی تھی انہاں نے سلیمان فارسی ورگیاں دی قدر نہیں کی تھی اور رب نے فرمایا دفع کر سونے دفع ہون اٹھا انہاں نو اپنے دربار وچوں پرے دفع ہون نکل جان سانو انہاں دی لوڑ نہیں سانو تے بلال ورگے پیار والے دل دی لوڑ ہے سانو تے صہیب رومی ورگے عشق والے دل دی لوڑ ہے سانو تے سلیمان فارسی ورگے خوف خدا والے دل دی لوڑ ہے رب نے فرمایا ولا فاصبر نفسك واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم سونیا ترجمہ بردہ ہے بھاویں جنہیں مال والے ہیں دولت والے ہیں پیسے والے ہیں جیڈے بھی وڈیرے ہیں سانو انہاں دی لوڑ نہیں اجرے غریب نے انہاں تو نظرانہ ہٹاویں کہو میں رب مال نہیں ویکھ رہا میں تے پیار والا دل ویکھ رہا توجہ نہیں فرمائی نے آخری آیت شریف پڑھا دے گل مقامہ ذرا ذوقنا المنون سبحان اللہ رب العالمین اللہ مجدہ الکریم دا قرآن فرماؤں ہے وَلَا تَمُدَّنَّ عَيْنَيْكَ إِلَى مَا مَتَّعْنَا بِهِمْ مِنْهُمْ زَهْرَةَ الْحَيَاةِ الدُّنْيَا لِنَفْتِنَهُمْ فِيهِ وَرِزْقُ رَبِّكَ خَيْرٌ وَأَبْقَىٰ سجنا توجہ ہے ذرا ذوقنا المولانا سبحان اللہ آیت شریف پڑھی میرے غوث پاک میرا نے بھی اپنی تقریر تے خطاب دی اندر یہ آیت شریف پڑھی سی او خطاب جڑا فتوح الغیب شریف دے اندر لکھیا ہویا ہے میرا پیر غوث پاک دنیا دی حقیقت بیان کر دیا ہویا فرماؤں ہے او میرے غلاموں او میرے منن والیو آپ نے آیت شریف یہی تلاوت کی تھی اپنے خطاب دے اندر کیڑی گل کر کے جڑی گل غوث پاک میرا نے کی تھی وہ گل سناواں پھر جڑی آیت آپ نے پڑھی میں تلاوت کر چھوڑی انہوں پڑھنا تے ترجمہ کر گل مکانا وا میرا غوث پاک میرا فرماؤں ہے فرمایا میرے مریدا او بڑے دل والا بنی بھوکے دل والا نہ بنی نیچ دل والا نہ بنی کسے کول پیسہ ویکھ کے تے اپنے منہ وچ چورا لانا کیڑی ہائے او دے کولے نہ میرے کولے نہ او دے کولے نہ میرے کول کوئی نہیں اے نا بھی سنگریاں لگیاں ہون انگریزاں دیاں کوٹھیاں دیاں ویکھ ویکھ کے منہ وچ رالا کھیردا کڈیاں سونیاں کوٹھیاں نے کڈیاں سونیاں سڑکاں نے او کنیاں کہ نکل گئے مولویوں تساں دے پیچھے رہ گئے فرمایا نا نا او جدوں کسے دنیا دار نو دنیا دے مال دنیا دی دولت ٹھاٹھ باٹ چ ویکھے بڑا لباس ویکھے بڑا اندے کول پیسہ بڑے خادم بڑے غلام بڑیاں کوٹھیاں پر اپنے رب نو بلائی بیٹھا ہوئے آخرت نو بلائی بیٹھا ہوئے قبر نو بلائی بیٹھا ہوئے فرمایا جدو تیری نظر پوے انہوں عزت دی نگاہ دے نال نہ ویکھی انہوں قدر دی نگاہ دے نال نہ ویکھی انج سمجھی جویں کوئی بندہ ننگا ہوئے اروڑی تے بیٹھا ہوئے پخانہ پیشاب پیا کردا ہوئے ترائے گلاں آپ نے کی دیا فرمایا روڑی ہوئے بندہ ننگا ہوئے پیشاب پخانہ پیا کردا ہوئے بندے دی نگاہ پہ جاوے بندہ جلدی نال نظرہ ہٹا لیندا ہے بڑی نفرت دل وچ پیدا ہوندی ہے بندہ ہوندے والا آنکھ بھر کے نہیں ویکھنا گوارا نہیں کردا فرمایا جڑا اپنے رب نو بھول گیا ہے جنوں قبر بھول گئی ہے آخرت دا جہان بھول گیا ہے اس دنیا اے فانی جہان ہے اے گل دل دماغ چوں کڈ بیٹھا ہے فرمایا انج سمجھ لے جویں ننگا ہو کے او پاویں گڈی تے جہاز وچ بیٹھا ہوئے سمجھ لے ننگا ہو کے بیٹھا ہے روڑی تے بیٹھا ہے گند پخانہ پہ کرتا ہے جویں تو ادھر نہیں ویکھنا ہے ادھر بھی نہ ویکھ کون رب العالمین نے جڑا رزق تیرے نصیب وچ لکھیا ہے او تینوں مل جانا ہے تے ملنا بھی عزت نال ولا تعد عيناك عنهم ولا تمدن عينيك إلى ما متعنا به منهم زهرة الحياة الدنيا رب العالمین فرماؤندا ہے سونیا کافراں دا ساز و سامان انہاں دا مال انہاں دی دولت انہاں دا سرمایہ انہاں دے رقبے انہاں دیاں ادھر ون
سونیاں چیزاں خبردار رب العالمین دے یار دے واسطے نال گل کردا ہے فرمایا خبردار او نبی دے منن والے اکھ بھر کے بھی نہ ویکھیا جے ہوا دے اندر جہاز اڑدا ہوئے انہیں آواز کان وچ پے جاوے سارے ویکھن گے ہے دل وچ حسرتاں پیدا ہون گیاں چلو سانو بھی تے کدے چڑھنا نصیب ہوے گا رب فرماندا نا نیچ نہ بن اوے ہولے تے لڑ نہ بن اوے اندر دا ہولا نہ بن ادھر نہ وے رب العالمین نے تیرے واسطے اگلا جہان بنایا ہے کافراں واسطے دنیا ہے مومنہ واسطے جنت دا جہان تے رب نے اپنا دیدار بنا چھوڑیا ہے ان لفظات میں اپنے گفتگو ختم کرنا یار زندہ صحبت واقع واخر دعوا یان الحمدللہ رب العالمین